السلام علیکم۔ اچھا جی، اج دی ویڈیو شروع کریے اور پیج نمبر ہے 247، 247۔ اچھا جی، اج اساں چھیواں چیپٹر شروع کرنا ہے اور اتھے اسی پڑھن لگے ہاں نشان جیہڑے نے segnaletica orizzontale۔ Segnaletica orizzontale کیہڑے ہوندے نے؟ اگے تصویر ویکھ لینے آں۔ ایہڑے سڑک دے اُتے لائناں، نشان کوئی وی بنے ہوندے نے، ٹھیک ہے، انہاں نوں segnaletica orizzontale آکھدے نے۔ چاہے کوئی لکھیا ہووے یا اوہ تیراں دے نشان ڈائریکشن دے جیہڑے بنے ہوندے نے، سڑک دے اُتے جنے وی نشان ہوندے نے، سڑک دے اُتے بنے ہوئے، پینٹ ہوئے، انہاں نوں segnaletica orizzontale آکھدے نے۔ جیہڑے سائیڈاں تے سائن بورڈ وغیرہ لگے ہوندے نے، انہاں نوں segnaletica verticale آکھدے نے۔ ٹھیک ہو گیا۔ اچھا، ہن ویکھ لینے آں تصویر جیہڑی ہے، ایہدے سینٹر دے وچ ایہہ ڈسکنٹینیو لائن لگی ہے۔ ایہہ ڈسکنٹینیو لائن اس طرح دی ہووے تے اسی اوورٹیک کرنے واسطے دوسرا corsia use کر سکنے آں، ٹھیک ہے جی۔ فار ایگزامپل، جس طرح دی تصویر نظر پئی آندی ہے، ایہہ carreggiata senso unico وی اس طرح دا ہو سکدا ہے، doppio senso وی اس طرح دا ہی ہووے گا، ٹھیک ہے۔ فار ایگزامپل، اگر ایہہ سائیڈ جیہڑی جان واسطے ہو گئی ٹریفک تے ایہہ جیہڑی ہے آؤن واسطے ہو گئی، ٹھیک ہے۔ اگر ہن ایتھے گڈی چلدی ہے پئی، ایتھے پچھے اس گڈی دے اسی گڈی چلا رہے ہاں، اسی اس گڈی اگے والی نوں کراس کرنا چاہنے ہاں تے اینوں اوورٹیک کرنے واسطے، sorpasso کرنے واسطے اسی دوسرے corsia وچ جا سکنے ہاں۔ اوہ کیوں؟ کیونکہ درمیان سینٹر دے وچ ڈسکنٹینیو لائن لگی ہے۔ ڈسکنٹینیو لائن ہووے تے اسی پرلی سائیڈ تے جا سکنے ہاں اوورٹیک کرنے واسطے، ٹھیک ہے۔ اینوں کراس کیتا ہے، اوورٹیک کیتا ہے، دوبارہ اپنی سائیڈ تے آ جانا ہے، ٹھیک ہے جی۔ اچھا، اک تے چیز ہو گئی تے دوسرا اگے دوسری تصویر ویکھ لینے آں اگے جا کے جلدی نال۔ ایہہ ویکھو، ایہہ ہن جیہڑی ایہہ کنٹینیو لائن آ گئی ہے درمیان وچ۔ ہن ایس لائن تسی دوسری سائیڈ تے نہیں جا سکدے، ٹھیک ہے، کیونکہ ایہڑی سینٹر دے وچ کنٹینیو لائن لگی ہے، کنٹینیو لائن اسی پار نہیں کر سکدے، ایہدے اُتے وی نہیں چل سکدے۔ اینوں کراس کرنا تے دور دی گل، ایہدے اُتے وی نہیں چل سکدے، ٹھیک ہے۔ فار ایگزامپل، ہن ایتھے گڈی اگے جا رہی ہے، ایہہ پچھے اسی ہاں۔ اگر اسی اینوں کراس کرنا چاہندے ہاں اور اینوں کراس کرنے واسطے سانوں ایس لائن توں پار جانا پوے، تے فیر اسی اوورٹیک اینوں نہیں کر سکدے، کیونکہ اسی لائن توں دوسری سائیڈ تے نہیں جا سکدے، ٹھیک ہے۔ اگر اینوں اوورٹیک ادھروں ایس لائن دے اندر اندر رہ کے ہو سکدا ہووے تے فیر کر لو، فیر اجازت ہے۔ شرط کی ہے کہ ایہدے توں پرلی سائیڈ تے نہیں جانا، ٹھیک ہے۔ ایتھے اسی کھبی سائیڈ تے نہیں مڑ سکدے، you turn نہیں کر سکدے۔ اوہدی وجہ کی ہے؟ ایہہ لائن جیہڑی ہے، کیونکہ کھبے مڑنے واسطے وی انج جانا پینا ہے تے لائن اسی پار کر نہیں سکدے۔ You turn کرنے واسطے انج اس طرح ہوندا ہے، ایہہ وی نہیں ہو سکدا کیونکہ لائن توں اسی پار جا ہی نہیں سکدے، ٹھیک ہے۔ امید ہے تھوڑی بہت سمجھ آ گئی ہووے گی، باقی چیزاں جیہڑیاں نے اوہ وچ پڑھ کے سمجھ آ جائے گی۔ اچھا، چلو جی۔ Le strisce، جیہڑیاں لائناں نے، lungo il centro della carreggiata، کریجاتے دے سینٹر وچ، جیہڑی اگے پچھے ویکھی ہوئی ہے، possono essere superate، کہندا اوہ لائناں پار ہو سکدیاں جیہڑیاں سینٹر وچ لائناں لگیاں ہوندیاں نے۔ Se discontinue، اگر اوہ ڈسکنٹینیو نے، تے ویرو جی، اگر ڈسکنٹینیو ہون تے فیر اسی انہاں لائناں نوں پار کر سکدے ہاں، ٹھیک ہے جی۔ Vero، discontinue، tratteggiate اکو ہی مطلب ہے، جیہڑی اوہ ڈیش ڈیش لائن لگی ہوندیاں۔ اچھا، جیہڑا discontinue وے، sempre vero، دو falso نے، اک ہوندا ہے seguire نال، اک ہوندا ہے facoltativo نال۔ Le strisce lungo il centro della carreggiata، کہندے جیہڑے کریجاتے دے سینٹر وچ لمی لائن ہے، یا لمیاں لائناں کہہ لو، non possono essere، ایہہ نہیں ہو سکدیاں، superate، پار، Se continui، اگر ایہہ کنٹینیو لگیاں نیں تے ویرو، اگر کنٹینیو لائناں نیں، فیر اسی اوہنوں پار نہیں کر سکدے۔ Le strisce لائناں lungo il centro della carreggiata، جیہڑے کاریجاتا دے سینٹر وچ نیں، possono essere، کہندا اوہ ہو سکدیاں نیں، bianche o azzurre، کہندا bianche یا azzurro colour دیاں ہو سکدیاں نیں۔ Falso جی، bianco تے ہو سکدیاں نیں، لیکن azzurre، azzurro نہیں ہو سکدیاں۔ ٹھیک ہے جی، ایہہ جیہڑا azzurre وے یا azzurre ہووے یا azzurro ہووے، ایہہ sempre ہی falso نیں، ویرو کوئی نہیں۔ جیہڑے سوال چ آ جان لفظ، اوہ سوال غلط ہے۔ 248، 248، اوہی چیز ہے۔ In una carreggiata a doppio senso di circolazione، کہندا doppio senso کاریجاتے دے وچ، doppio senso کاریجاتا کیہنوں آکھدے نیں؟ جتھے ٹریفک جاندی وی ہے تے آندی وی ہے۔ Senso unico یا senso unico کاریجاتا کیہنوں آکھدے نیں؟ جتھے تے ٹریفک صرف اک سائیڈ تے جاندی ہووے۔ کہندا doppio senso کاریجاتے دے وچ la striscia di mezzo، جیہڑی سینٹر والی لائن ہے، può essere continua، کہندا کنٹینیو وی ہو سکدی ہے، o discontinua، یا ڈسکنٹینیو وی ہو سکدی ہے۔ ویرو جی، کنٹینیو وی لگی ہو سکدی ہے، ڈسکنٹینیو وی لگی ہو سکدی ہے۔ In una carreggiata a doppio senso di circolazione، doppio senso کاریجاتے دے وچ la striscia di mezzo، centre والی لائن، se discontinua، کہندا اگر ڈسکنٹینیو ہے، può essere superata، فیر کہندا اوہ پار ہو سکدی ہے، durante un sorpasso، اک اوورٹیک دے دوران۔ ویرو، مطلب اوورٹیک کرن لگے ہو، درمیان وچ ڈسکنٹینیو لائن لگی ہے، اسی اس لائن نوں پار کر سکنے آں، دوسری سائیڈ توں جا کے اسی اوورٹیک کر سکنے آں۔ ٹھیک ہے جی۔ اچھا جی، 249، 249۔ ہن ایہہ جیہڑی تصویر نظر آ رہی ہے، ایسے طرح دی کاریجاتا senso unico وی ہوندا ہے، ایسے طرح دی doppio senso وی ہوندا ہے، ٹھیک ہے۔ اینڈ درمیان وچ ڈسکنٹینیو لائن لگی ہے۔ اگر اسی ہن ایتھے کھبے مڑنا چاہنے آں تے اسی مڑ سکنے آں۔ جدوں کھبے مڑنا ہے، بالکل ساڈی گڈی سینٹر دے نزدیک ہونی چاہیدی ہے، ٹھیک ہے۔ تے اسی جیوں ہی اگوں سمجھیے کہ ہن گڈیاں کوئی نہیں آندیاں پیاں، اسی ایتھوں کھبے مڑ سکنے آں، ٹھیک ہے جی۔ You turn کرنا چاہیے تے you turn we کر سکنے آں، شرط ایہہ وے کہ doppio senso سڑک ہووے تے ڈسکنٹینیو لائن ہووے درمیان وچ، ٹریفک نہ ہووے، کوئی خطرہ نہ بندا ہووے تے you turn کر سکنے آں، ٹھیک ہے۔ La striscia bianca discontinua، کہندے چٹی ڈسکنٹینیو لائن ہے، in figura، تصویر دے وچ، può essere، ہو سکدی ہے، superata، پار۔ ویرو جی، ہو سکدی ہے۔ La striscia bianca، چٹی لائن، discontinua جیہڑی ہے، in figura، تصویر دے وچ، divide la carreggiata، کہندا ہے کاریجاتے نوں ڈیوائیڈ کردی ہے، in due corsie، دو کرسیاں دے وچ۔ ویرو، دو کرسیاں ڈیوائیڈ کردی، ویکھو، اک ہے تھلے، اک ہے اُتے، دو کرسیاں نیں۔ Nelle strade a doppio senso، کہندا doppio senso سڑک دے وچ، con due corsie، دو کرسیاں دے نال، la striscia bianca discontinua، جیہڑی آ چٹی لائن ہے ڈسکنٹینیو، in figura، تصویر دے وچ، divide، کہندا ایہہ ڈیوائیڈ کردی ہے، i sensi di marcia، آؤن جان ٹریفک نوں، مطلب دوناں طرف چلنے نوں۔ ویرو، جیہڑیاں دوناں سائیڈاں تے ٹریفک چلدی ہے، جاندی وی آندی، کہندا ایہنوں ڈیوائیڈ کردی ہے۔ ویرو۔ La striscia bianca discontinua، چٹی ڈسکنٹینیو لائن ہے، in figura، تصویر دے وچ، consente، اجازت دیندی ہے، in caso si voglia sorpassare، اوہ صورت جدوں تسی چاہندے ہو اوورٹیک کرنا، کہندا اجازت دیندی ہے، di occupare، busy کرنے دی، momentaneamente، تھوڑی دیر واسطے، altra corsia di marcia، دوسرے کرسیے نوں۔ ویرو، کہندا جیہڑا دوسرا کرسیا وے، اوہنوں ایہہ تھوڑی دیر واسطے بزی کرنے دی اجازت دیندی ہے، جے تسی اوورٹیک کرنا چاہندے ہو تے۔ ویرو، کیونکہ اسی گڈی نوں کراس کرنے واسطے لائن کراس کیتی ہے، دوسرے کرسیے وچ چلے گئے آں، گڈی نوں کراس کیتا ہے، فیر دوبارہ اپنے کرسیے چ آ جانا ہے۔ تھوڑی دیر واسطے اساں کرسیا بزی کیتا ہے، کراس کر کے فیر اسی اپنے کرسیے چ آ گئے آں۔ ٹھیک ہے جی، اس چیز دی اجازت ہے وے۔ اچھا جی، ایتھے لفظ آیا اے momentaneamente۔ ایہہ لفظ جیہڑا اے، ایہدا مطلب اے تھوڑی دیر کے لیے، تھوڑی دیر واسطے۔ ایہہ sempre falso اے۔ اک vero ہوندا اے voglia نال، ایہہ ویکھو voglia آ گیا۔ Momentaneamente sempre falso، اک vero voglia نال، اوہ ایہہ لفظ آ گیا جیہدے نال ایہہ وے۔ Occupare مطلب بزی، بزی کرنا۔ La striscia bianca، جیہڑی چٹی لائن اے، discontinua in figura، تصویر دے وچ، consente، کہندا اجازت دیندی اے، inversione di marcia، you turn کرنے دی، in condizioni di sicurezza، پوری حفاظت سرکشا دے وچ، se la strada è a doppio senso، اگر سڑک doppio senso ہووے تے۔ Vero جی، سڑک doppio senso ہووے تاں ہی تسی you turn کر سکدے ہو، پہلی شرط ایہہ وے۔ کیونکہ اگر سڑک ہی senso unico اے، ٹریفک صرف اک سائیڈ تے جاندی اے، فیر تسی you turn کر کے واپس نہیں اوتھے جا سکدے۔ Inversione ہوندا اے you turn, inversione di marcia کہندا اے یا inversione صرف کہہ دیندا اے۔ La striscia bianca discontinua، کہندا اے ڈسکنٹینیو لائن اے، in figura، تصویر دے وچ، consente، اجازت دیندی اے، la svolta a sinistra، کھبے مڑنے دی۔ Vero۔ La striscia bianca discontinua in figura، جیہڑی چٹی لائن ڈسکنٹینیو in figura، تصویر دے وچ، consente، کہندا اجازت دیندی اے، di circolare، چلنے دی، stando a cavallo di essa۔ Stando a cavallo di essa، جس طرح مطلب گھوڑے اتے سواری کری دی اے بہہ کے، اک لت اک سائیڈ تے، اک دوسری سائیڈ تے۔ کہندا اس طرح تسی اس لائن دے اتے وی چل سکدے ہو۔ مطلب دو ٹائر اک سائیڈ تے کرو، دو ٹائر دوسری سائیڈ تے، تے لائن دے اتے چلدے چلو۔ Falso جی، اس طرح چلنے دی اجازت نہیں ہوندی، لائن دے اتے وی ٹائر تسی نہیں لیا سکدے۔ اچھا جی، ایتھے لفظ آیا cavallo۔ Cavallo sempre falso اے۔ اک vero ہوندا اے non si può نال، اس طرح اوہ اکٹھا لفظ ہوندے نیں۔ Cavallo sempre falso، اک vero non si può نال۔ La striscia bianca discontinua in figura، کہندا ایہہ چٹی ڈسکنٹینیو لائن تصویر دے وچ، divide la strada، کہندا ایہہ سڑک نوں ڈیوائیڈ کردی اے، da una pista ciclabile، اک سائیکل دے رستے توں۔ Falso، جیہڑا pista ciclabile ہوندا ہی سڑک دی سائیڈ تے وے، تے ایہہ لائن جیہڑی ڈسکنٹینیو اے، ایہہ carreggiata دے سینٹر وچ لگی اے۔ ٹھیک اے، falso۔ La striscia bianca discontinua، جیہڑی چٹی ڈسکنٹینیو لائن in figura، تصویر دے وچ، si trova، کہندا ایہہ ملے دی، in vicinanza، نزدیک، di tutti i passaggi a livello، کہندا جتنے وی پھاٹک نیں انہاں دے کول ایہہ ملے دی۔ Falso جی، ضروری نہیں کہ ساریاں پھاٹکاں دے کول ڈسکنٹینیو لائن ملے۔ La striscia bianca discontinua in figura، چٹی ڈسکنٹینیو لائن تصویر دے وچ، può essere sostituita، کہندا ایہہ sostituita ہو سکدی اے، مطلب ایہہ چینج ہو سکدی اے، da una serie di chiodi۔ Serie di chiodi مطلب جیہڑے کل، میخاں لگیاں، کل لگے ہو سکدے نیں اس جگہ تے۔ Per segnaletica stradale، جیہڑے سڑک تے نشان لاندے نیں اس واسطے۔ Falso جی، مطلب اس لائن دی جگہ تے کل لگے ہو سکدے نیں۔ Falso۔ اچھا جی، ایہہ chiodi، chiodi جیہڑا وے sempre falso اے، vero کوئی نہیں، جیہڑے سوال چ آوے دا اوہ سوال غلط اے۔ Sostituita مطلب چینج، تبدیل۔ Può essere، può essere دا مطلب ہو سکدا اے۔ Essere دا ہونا، può مطلب سکنے وچ ہوندا اے۔ اچھا جی، فیر اوہی تصویر اسے طرح دی، 250، 250۔ In una carreggiata a senso unico، ہن صرف senso unico سڑک دی گل کرن لگا۔ ویکھو تصویر سیم ہی اے۔ Senso unico مطلب ٹریفک صرف اک سائیڈ تے جان واسطے وے، ایتھوں you turn نہیں ہو سکدا۔ کھبے مڑنا چاہندے ہو، مڑ سکدے ہو، اوورٹیک کرنا چاہندے ہو، کر سکدے ہو، لیکن تسی you turn نہیں کر سکدے۔ In una carreggiata a senso unico، کہندا senso unico carreggiate دے وچ، la striscia bianca discontinua، جیہڑی ڈسکنٹینیو لائن چٹی، in figura، تصویر دے وچ، serve، کہندا ایہہ چاہیدی ہوندی اے، a delimitare le corsie، کرسیاں دی حد بندی کرنے واسطے۔ Vero، مطلب ایہہ کرسیاں دی حد دسدی پئی وے، ایتھے اک کرسی اے، ایتھے دوسرا کرسی اے۔ Vero۔ La striscia bianca discontinua in figura، جی چٹی ڈسکنٹینیو لائن تصویر دے وچ، nelle strade a senso unico، کہندا ایہہ جیہڑا سینسو اونیکو سڑک دے وچ، divide le corsie، کرسیاں نوں ڈیوائیڈ کردی اے، vero؟ La striscia bianca discontinua، جی چٹی ڈسکنٹینیو لائن اے، in figura، تصویر دے وچ، consente، اجازت دیندی اے، inversione di marcia، you turn کرنے دی، nelle strade a senso unico، سینسو اونیکو سڑک دے وچ۔ فالسو جی۔ ایس چیز نوں ذہن وچ رکھنا اے کہ سینسو اونیکو سڑک ہووے، اوتھے you turn نہیں ہو سکدا۔ ویکھو ہن ٹریفک اک سائیڈ تے جا رہی اے، ہن تسی ایتھوں واپس تے نہیں مڑ سکدے، ٹھیک اے۔ La striscia bianca discontinua in figura، چٹی ڈسکنٹینیو لائن تصویر دے وچ، divide la strada، کہندا اے سڑک نوں ڈیوائیڈ کردی اے، in due carreggiate، دو کریجاتیاں دے وچ، ognuna a doppio senso، تے کہندا اے ہر اک جیہڑا دوپیو سینسو اے۔ فالسو جی۔ ایہہ اک کریجاتا وے، ایہہ کریجاتے نوں ڈیوائیڈ نہیں کردی، کریجاتیاں نوں، ایہہ کرسیاں نوں ڈیوائیڈ کردی اے۔ Ognuna، sempre فالسو اے، ویرو کوئی نہیں۔ جیہڑے سوال چ آوے دا، اوہ سوال غلط اے۔ La striscia bianca discontinua in figura، کہندے نیں چٹی لائن ڈسکنٹینیو تصویر دے وچ، si trova solo، کہندا اے صرف ملے دی، nelle strade a senso unico، سینسو اونیکو سڑکاں دے وچ کہندا اے ملے دی صرف۔ فالسو جی۔ La striscia bianca discontinua، جے چٹی ڈسکنٹینیو لائن اے، in figura، تصویر دے وچ، nelle strade a senso unico، کہندا ایہہ لائن جیہڑی اے سینسو اونیکو سڑکاں دے وچ، è posta nei dossi، دوسی دے وچ لگی اے، مطلب جتھے چڑھائی وغیرہ ہوندی اے، per dividere، divide کرنے واسطے، i due sensi di marcia، دوناں طرف چلنے نوں۔ فالسو جی۔ جتھے دوسو ہوندی اے، دوسو اک تے سپیڈ بریکر جمپ نوں وی آکھدے نیں۔ اک دوسو ہوندی اے، زیادہ چڑھائی ہوندی اے اور دوسری سائیڈ تے اترائی، مطلب اتنی چڑھائی کہ دوسری سائیڈ توں آؤن والی گڈی نظر نہیں آؤندی، اوہنوں وی دوسو ای آکھدے نیں، ٹھیک اے۔ کہندا اوتھے لگی ہوندی اے تے دوپیو سینسو سڑک اتے۔ فالسو۔ اگر دوپیو سینسو سڑک ہووے تے اوتھے جیہڑا وے ایہہ کنٹینیو لائن ہوندی اے۔ اچھا جی، 251، 251۔ La striscia discontinua، ڈسکنٹینیو لائن اے، in figura، تصویر دے وچ، può essere sostituita، کہندا ایہہ چینج ہو سکدی اے، مطلب ایس لائن دی جگہ تے کچھ ہور لگیا ہو سکدا۔ کی لگیا ہو سکدا؟ Con alcuni chiodi، کچھ کہندا کلاں نال چینج ہو سکدی، مطلب ایہہ جگہ تے کل لگے ہو سکدے نیں۔ O catadiotri messi a distanza di 50 metri، 50 centimetri، وی 50 سینٹی میٹر دے فاصلے تے کہندا کاتادیوتری یا کل لگے ہو سکدے نیں۔ فالسو جی۔ کیودی فیر آ گیا، سیمپرے فالسو اے، ویرو کوئی نہیں۔ کاتادیوتری، کاتادیوتری تساں ویکھیا ہونا سڑک دے اتے اوہناں چھوٹے چھوٹے اوہ پلاسٹک دے لگے ہوندے نیں نشان، جنہاں اتے لائٹ پیندی اوہ چمکدے نیں، اوہناں نوں کاتادیوتری آکھدے نیں۔ ٹھیک اے جی، فالسو۔ اچھا جی، فیر اوسے طرح ای تصویر اے۔ تصویر جیہڑی اے دسیا سی، ایہہ ای سڑک سینسو اونیکو ہووے دی، ایہہ ای دوپیو سینسو ہووے دی۔ صرف تساں سوال ویکھنا اے کہ کیہدا کر رہیا، سینسو اونیکو دا کر رہیا یا دوپیو سینسو دا کر رہیا۔ اس چیز ول دھیان رکھنا اے۔ In una strada a doppio senso di circolazione، کہندا اے دوپیو سینسو سڑک دے وچ۔ ٹھیک اے جی، دوپیو سینسو دی گل کردا اے ہن، مطلب ٹریفک جا رہی اے اور آ رہی اے۔ Con la segnaletica indicata، کہندا اے اس نشان دے نال جیہڑا دسیا گیا، in figura، تصویر دے وچ، si può effettuare، کر سکدے او، un sorpasso، overtake, anche superando la striscia di mezzo، centre والی لائن نوں پار کر کے وی کہندا اوورٹیک کر سکدے او۔ ویرو جی، اوورٹیک کرن واسطے اسی لائن نوں پار کر سکنے آں کیونکہ ڈسکنٹینیو اے۔ In una strada a doppio senso di circolazione، دوپیو سینسو سڑک دے وچ، con la segnaletica indicata in figura، ایہڑا نشان تصویرے دکھایا گیا، ایہدے نال Non si può circolare، کہندا تسی نہیں چل سکدے۔ Stando a cavallo، جس طرح گھوڑے اتے روی دا، della striscia di mezzo، ایہہ سینٹر والی لین تے۔ فیر او جی کہندا جیہڑی سینٹر والی لین اے، ایہدے اتے ایس طرح نہیں چل سکیدا جس طرح گھوڑے اتے سواری کری یا گھوڑے اتے بہوی دا اے۔ ٹھیک اے جی، vero، نہیں چل سکدے۔ اوہدے کہن دا مطلب بئی دو ٹائر اک سائیڈ تے، دو ٹائر اک سائیڈ تے کر کے نہیں چل سکدے، vero جی، نہیں چل سکدے۔ اچھا جی، ایتھے لفظ آ گیا cavallo۔ دسیا سی کہ sempre falso تے اک vero ہوندا اے۔ Vero کیہدے نال ہوندا اے؟ Non si può نال۔ ایہہ ویکھو، آ گئے نیں لفظ non si può۔ ہن ایس چیز دا دھیان رکھنا اے کہ si può وی ہوندا اے، لیکن جیہڑا vero اے اوہ non si può نال اے۔ بالکل چھوٹا جیہا فرق اے، تھوڑا جیہا، تے اس چیز ول دھیان رکھنا اے۔ In una strada a doppio senso circolazione، کہندا doppio senso سڑک دے وچ، con la segnaletica indicata in figura، نشان تصویر دسیا گیا اے۔ Per svoltare a sinistra، کہندا کھبے مڑنے واسطے۔ Bisogna spostarsi، تسی شفٹ ہو جاوو، spostarsi ہو جاؤ، verso il centro della carreggiata، کریجاتے دے سینٹر دی طرف۔ Vero جی، جدوں کھبے مڑنا اے تے گڈی بالکل سینٹر دے نزدیک ہونی چاہیدی اے، تاں تسی ایتھوں کھبے مڑ سکدے او، ٹھیک اے جی۔ کیونکہ جے تسی کھبے مڑنا اے تے گڈی تہاڈی ایتھے وے، اس سائیڈ تے وے، سجی سائیڈ تے وے، ایتھوں تسی ڈائریکٹ اینج تے نہیں مڑ سکدے۔ ٹھیک اے، ایہہ طریقہ غلط اے۔ In una strada a doppio senso circolazione، کہندا doppio senso سڑک دے وچ، con la segnaletica indicata in figura، نشان تصویر دسیا گیا اے۔ Si può sorpassare، کہندا sorpassare کر سکدے او، اوورٹیک کر سکدے او۔ Con qualsiasi condizione di visibilità، کوئی وی کہندا کنڈیشن، حالت ہووے visibilità دکھائی دینے دی، e di traffico تے ٹریفک دی۔ Falso جی۔ اگر فار ایگزامپل ٹریفک زیادہ اے، اسی اوورٹیک نہیں کر سکدے۔ ٹھیک اے جی۔ Visibilità مطلب ہوندا دکھائی دینا۔ اگر دکھائی نہیں صحیح دے رہیا، کوئی وی وجہ ہو سکدی، نہیں صحیح دکھائی دیندا پیا، تے فیر وی اسی اوورٹیک نہیں کر سکدے۔ ٹھیک اے جی۔ ایہہ کہندا con qualsiasi condizione، کسے وی حالت وچ، di visibilità جیہڑی دکھائی دین دی ہووے، e di traffico یا ٹریفک دی ہووے، تسی اوورٹیک کر سکدے او۔ Falso، نہیں کر سکدے۔ In una strada a doppio senso di circolazione، کہندا doppio senso سڑک دے وچ، con la segnaletica indicata in figura، جیہڑا نشان تصویرے دسیا گیا ایہدے نال، si può sorpassare، کہندا اوورٹیک کر سکدے او، anche in curva، موڑ دے وچ وی، ma لیکن، solo in città، لیکن صرف کہندا اے شہر دے وچ۔ Falso جی۔ ایہہ ویکھو، کہہ رہیا doppio senso سڑک اے، ٹھیک اے۔ Doppio senso سڑک ہووے تے اس طرح دی اک کرسیا جان واسطے ہووے تے اک آؤن واسطے ہووے، اسی موڑ دے وچ اوورٹیک نہیں کر سکدے، غلط۔ In una strada a doppio senso circolazione، doppio senso سڑک دے وچ، con la segnaletica indicata، جیہڑا نشان دسیا گیا in figura تصویر دے وچ، si può fare، کہندا کر سکدے او، inversione di marcia، you turn, ma لیکن، senza occupare altra corsia، لیکن کہندا اے دوسرا corsia busy کرنے توں بنا۔ وچ تسی you turn کر سکدے او دوسرا corsia busy کرنے توں بنا۔ مثلاً ایدھر جا رہے او، ایہہ آؤن واسطے وے، ہن تساں you turn کرنا اے، you turn دوسرے کرسیے وچ جانا جے تے ہونا اے نا you turn, ٹھیک اے۔ ہن ایہہ تے نہیں بئی ایسے کرسیے جا رہے، ایتھوں ہی تسی واپس مڑ جاؤ۔ ٹھیک اے جی، falso۔ You turn کرنے واسطے دوسرا کرسیا بزی کرنا پیندا اے۔ Senza مطلب بنا، بغیر، occupare busy کرنا، altra corsia دوسرا کرسیا۔ In una strada a doppio senso circolazione، کہندا doppio senso سڑک دے وچ، con la segnaletica indicata in figura، نشان تصویر دسیا گیا اے۔ Fuori dei centri abitati، کہندا fuori dei centri abitati، آبادی، شہر، پنڈ توں باہر، la corsia di sinistra، جیہڑا کھبا کرسیا وے، serve، کہندا ایہہ چاہیدا ہوندا اے per la sosta di emergenza، sosta di emergenza واسطے۔ Falso، جیہڑا کھبا کرسیا ہوندا اے، sorpasso واسطے ہوندا اے، اوورٹیک واسطے ہوندا اے۔ 253، 253، فیر اوہی نشان اے جی۔ Nella carreggiata a doppio senso circolazione، کہندا doppio senso carreggiate دے وچ، come in figura، جکن تصویر دے وچ، la striscia di mezzo، جیہڑی سینٹر والی لین اے، ایہدی گل کر رہیا، divide la strada، کہندا سڑک نوں ڈیوائیڈ کردی اے، in due carreggiate، دو کاریجاتیاں دے وچ، ognuna، تے ہر اک جیہڑا اے، ha due corsie، ہر اک دے دو کرسی نیں۔ فالسو جی۔ جدوں کاریجاتا ڈیوائیڈ ہوندا اے، اوہ لین نال ڈیوائیڈ نہیں ہوندا۔ کاریجاتا جیہڑا اوہ سینٹر دے وچ بنی بنی ہوندی اے، اوہدے نال کاریجاتے وکھرے وکھرے ہوندے نیں۔ لین دے نال کرسیے وکھرے ہو سکدے نیں جیہڑے سینٹر وچ نیں۔ ٹھیک اے۔ Ognuna فیر آ گیا جی۔ Sempre falso، vero کوئی نہیں۔ 254، 254۔ فیر اوہی اے جی۔ In una strada a senso unico di circolazione، senso unico دی ہن گل کردا پیا۔ میرے خیال ہن ایہدے وچ مکس جی ایہنے گل کرنی اے یا صرف senso unico دی کرے دا۔ بہرحال تساں سوال ویکھنا اے کہ senso unico دا کر رہیا یا doppio senso دا کر رہیا۔ In una strada a senso unico circolazione، senso unico سڑک دے وچ، con la segnaletica indicata، کہندے نشان دکھایا گیا اے، in figura، تصویر وچ، ایہدے نال si può sorpassare، overtake کر سکدے او، anche superando la striscia di mezzo، centre والی لین نوں پار کر کے وی کہندا اوورٹیک کر سکدے او۔ ویرو۔ ایہہ ویکھو، سینٹر والی لین ڈسکنٹینیو اے تے اسی ایہنوں اوورٹیک کرنے واسطے اگلی گڈی نوں اسی لین نوں پار کر کے دوسرے کرسی جا کے تے اوورٹیک اسی کر سکنے آں۔ ٹھیک اے جی۔ In una strada a senso unico di circolazione، کہندا senso unico سڑک دے وچ، con la segnaletica indicata in figura، اس نشان دے نال جیہڑا تصویر دسیا گیا اے، si può sorpassare، کہندا اوورٹیک کر سکدے او، anche in curva، موڑ دے وچ وی۔ ویرو۔ ٹھیک اے جی۔ موڑ وچ کیوں اجازت اے؟ ایہہ سڑک اے senso unico تے دو کرسیے نیں اک طرف جان والے، اس واسطے موڑ چ اوورٹیک ہوندا اے پیا۔ اگر ایہہ ہی سڑک doppio senso ہوندی تے موڑ curve دی گل کردا، فالسو ہو جانا سی۔ In una strada a senso unico circolazione، senso unico سڑک دے وچ، con la segnaletica indicata in figura، اس نشان دے نال جیہڑا تصویر دسیا گیا اے، la carreggiata، جیہڑا کاریجاتا وے، è divisa، کہندا ایہہ ڈیوائیڈ ہویا اے، in due corsie، دو کرسیاں دے وچ۔ ویرو جی، ایہہ دو کرسیاں ڈیوائیڈ ہویا اے۔ اچھا، ایہدا نا con la segnaletica indicata in figura، ایہدا کلے کلے لفظ دا مطلب پڑھنے دی ضرورت کوئی نہیں، کیونکہ جنا اسی کلے کلے لفظ دا مطلب پڑھاں دے، ہر لفظ دی ٹرانسلیشن کر کے اسی بولاں دے، اوہ مشکل ہووے دی۔ اس واسطے con la segnaletica indicata in figura، ایہہ نشان تصویر دکھایا گیا۔ ٹھیک اے جی، بس انج پڑھ دیو، ایہدے نال کوئی فرق نہیں پیندا سوال نال، سوال ایہدے نال چینج کوئی نہیں ہوندا۔ ٹھیک اے، اساں ویکھنا کہ ساڈے واسطے آسانی کس طرح ہوندی اے۔ In una strada a senso unico circolazione، کہندا senso unico سڑک دے وچ، con la segnaletica indicata in figura، نشان تصویر دکھایا گیا اے، la corsia di sinistra، جیہڑا کھبا کرسیا وے، è di norma riservata، کہندا کھبا کرسیا ریزرو ہوندا اے al sorpasso، overtake واسطے۔ ویرو، کھبا کرسیا جیہڑا اے اوورٹیک واسطے گنیا جاندا اے۔ سجا کرسیا marcia normale، normal چلنے واسطے ہوندا اے۔ کھبا کرسیا جیہڑا اے، اوہنوں corsia di sorpasso گنیا جاندا اے، اوورٹیک والا کرسیا۔ In una strada a senso unico circolazione، کہندا senso unico سڑک دے وچ، con la segnaletica indicata، جیہڑا نشان، اس نشان دے نال indicata in figura، تصویر دسیا گیا اے، è consentito il sorpasso، overtake دی اجازت اے، in vicinanza، نزدیک، o in corrispondenza، یا اتے، di dossi، دوسی دے۔ ویرو۔ ہن دوسی دے نزدیک یا اتے کیوں اجازت دے رہیا اے؟ کیونکہ سڑک senso unico اے، اس واسطے اجازت اے۔ اگر doppio senso سڑک ہوندی تے دوسی دے نزدیک یا ایہدے اتے جا کے اوورٹیک کرنے دی اجازت نہیں ہوندی۔ ہن کیوں اجازت اے؟ کیونکہ senso unico سڑک اے۔ In una strada a senso unico di circolazione، کہندا سینسو اونیکو سڑک دے وچ، con la segnaletica indicata in figura، نشان تصویر دکھایا گیا، ایہدے نال si può sempre viaggiare، کہندا ہمیشہ ہی چل سکدے ہو، per file parallele، برابر لائناں دے وچ، مطلب ہمیشہ کندھے نال کندھا ملا کے جڑ کے چل سکدے ہو۔ فالسو جی۔ اچھا جی، marcia per file parallele کی ہوندا ہے؟ مثلاً اک گڈی ایتھے چل رہی ہے، ایہدے برابر ہی دوسری چل رہی ہے۔ اس طرح گڈیاں برابر جڑ کے تے چلدیاں نیں پئیاں۔ اس طرح جیہڑیاں گڈیاں جس طرح سمجھو کہ اشارہ بند ہویا، گڈیاں کٹھیاں ہو گئیاں نیں، اوہ جس طرح اشارہ ویہردے ہوندا ہے، دوبارہ گڈیاں کٹھیاں جڑ کے چلدیاں نیں یا ٹریفک بلاک ہوئی ہوندی، گڈیاں جڑ کے چلن، اس طرح چلنے نوں file parallele آکھدے نیں۔ ٹھیک ہے، برابر لائناں وچ چلنا۔ کہندا سیمپرے چل سکدے ہو۔ فالسو جی، فیلے پاراللےلے چلنے دیاں وی تن شرطاں نیں، صرف اوتھے چل سکدے ہو، اس توں علاوہ نہیں چل سکدے۔ ٹریفک دا رش ہووے، ٹھیک ہے، اشارہ لگیا ہووے یا پولیس والا ہووے، اوتھے چل سکدے ہو، اس توں علاوہ تسی فیلے پاراللےلے نہیں چل سکدے۔ ایہہ کہندا سیمپرے ہی چل سکدے ہو، فالسو۔ In una strada a senso unico di circolazione، سینسو اونیکو سڑک دے وچ، con la segnaletica indicata in figura، نشان تصویر دسیا گیا ایہدے وچ، si può circolare، کہندا چل سکدے ہو، stando a cavallo، جس طرح گھوڑے اتے روی دا، گھوڑے سواری کری دی ہے، della striscia di mezzo، ایہہ سینٹر والی لائن دے اتے۔ فالسو جی، نہیں چل سکدے۔ Stando a cavallo نہیں چل سکدے۔ کاوالو فیر آ گیا جی، سیمپرے فالسو تے ویرو ہوندا سی، non si può نال اتے آ گیا سی۔ In una strada a senso unico di circolazione، سینسو اونیکو سڑک دے وچ، con la segnaletica indicata in figura، جیہڑا نشان تصویر دکھایا گیا ایہدے نال، per svoltare a sinistra، کہندا کھبے مڑنے واسطے، bisogna rimanere، رہنا وے، nella corsia di destra، سجے کورسیے دے وچ۔ فالسو جی۔ کہندا کھبے مڑنے واسطے تساں سجے کورسیے وچ رہنا، ٹھیک ہے۔ ایہنے دسیا کی ہے کہ سینسو اونیکو سڑک ہے، ٹھیک، ٹریفک اس طرح جا رہی ہے۔ ہن کھبے مڑنے دی کیوں گل کردا ہے؟ کوئی سڑک کدھرے ادھر ہو سکدی ہے، ٹھیک ہے۔ اس طرح سمجھو کہ کھبے ایہہ سڑک جا رہی ہے۔ ہن اساں کھبے مڑنا ہے، سینسو اونیکو سڑک ہے، کی کرنا ہے؟ سینسو اونیکو سڑک ہووے تے فیر کھبے مڑنے واسطے اساں ایتھے کھبے کورسیے چ آؤنا ہے، ٹھیک ہے، ایتھے۔ ہن پرلے کورسیے چ کیوں گئے ہاں؟ کیونکہ سڑک سینسو اونیکو ہے، اس واسطے، ٹھیک ہے۔ ایتھوں اسی انج کھبے مڑ جاواں گے۔ اگر تسی ایتھوں مڑنا چاہندے ہو، ایتھوں آ کے، تے ایہہ غلط طریقہ ہے، کیونکہ تسی ادھروں مڑے ہو، ادھروں دوسری گڈی آ گئی ہے، ایکسیڈنٹ ہو جائے گا۔ ٹھیک ہے جی۔ ہن اگر ایہہ ہی سڑک دوپیو سینسو ہووے تے کھبے مڑنا تے فیر کی کرنا ہے؟ ایہہ دوسری سڑک سمجھ لو، ایتھے کھبے مڑنا ہے تے بالکل سینٹر دے نزدیک آ جانا ہے، کیونکہ ہن پرلی سائیڈ تے اسی جا نہیں سکدے۔ ایہہ اودھروں آؤن والی گڈیاں واسطے وے۔ سینٹر، دوپیو سینسو سڑک ہووے تے سینٹر دے وچ آؤنا ہے، ایتھوں فیر جس طرح ہی موقع ملے انج مڑ جانا ہے۔ ٹھیک ہے جی۔ لو جی، اج لئی کافی ہے، ویڈیو زیادہ لمی ہو گئی ہے۔ اوکے جی، اللہ حافظ۔